جیلے ڈیکھو نہوں کتری رکھے کر، نہوں کتری رکھے کر۔ توبہ، توبہ۔ جیلے اگے ساڈے گھر نحوست تھوڑی ہے، ول نحوست۔ چبل اوہدا۔ او دادی اماں، اے میرے ہتھ بدھیا گنے، ہن مہربانی کر، اساں جو یتیم ہیں، توں ساڈی دادی ماں ہے، او کدائیں ساڈے رشتے دی گل کر، کدائیں منگ ساڈا رشتہ، تے ساڈی شادی کروا، تے ساڈا چولہا آباد تھیوے، ساڈا کچا گھر آباد تھیوے۔ اساں ہی چاہنے ہیں ساڈے گھر تے چونا پھرے۔ ایندے چونا پھرے تے ایندے تے مکالا تھیوے۔ صدقے جاواں میں اپنے آپ توں۔ جا بودیاں نال رنڈے پا کٹیا تے اج تائیں کہیں نوں نہ دسیا بھئی مینوں چا پرناؤ۔ یا میرا ہی چا سوچو۔ شرمندی وتیوم تے گلدی وتیوم۔ تے تہاڈے اُتے تے زندگی گزاری، تہاڈا اتوں ماں پیو فوت ہو گیا، راہندیاں صلاحواں دل دیاں، دل وچ رہ گئی۔ کرینی آں کدائیں تہاڈا کوئی چنگا۔ مینوں کائی ویکھن دے، کائی چنگی پٹھی ہووے، خوبصورت بچی۔ میرے توں تاں زیادہ سوہنی ہے کائی نہ۔ جے کائی لبھ گئی تے او تیرے نال پرنیساں۔ او دادی اماں، او توں کڈن پرنیسیں، او جڈن توں مر ویسیں، سارا رقبہ تیرے ناں ہے۔ او توں مر گئی تے رقبہ سارا نیلام تھی ویسی۔ او سارے حقدار بن ویسن۔ او اپنے جیندے رقبہ میرے کول ہارے، میرے ناں کر تے بھاویں ایں موذی دے ناں نہ کریں۔ رقبہ تیرے ناں کراں، توں چوتھی بازی تے رقبہ سارا جتا چھوڑنا، توں جو کبوتراں دی بازی لینا ہے، یا تاں مینوں تیرا نہ پتہ ہووے۔ او اچھا، رقبہ نہ لا، ہن شادی تاں میری کروا۔ آ میں تیرے پیر پدے۔ نہ، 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 میرا بچہ، او میرا سوہنا چن۔ توں سوہنا سا وڈا ہے، چن ہے، نور ہے میری اکھیں دا۔ پتہ گل کی ہے؟ آ دادی، ہاں۔ میکوں 6 سال تھی گئے، ایہہ تیریاں گالھیں سندے سندے، توں میرا نور ہے، توں میرے اکھیں دا چانن ہے، توں میرے دل دی دھڑکن ہے۔ او دادی، اگاں کوئی مینوں دل دی کائنی، میری دھڑکن بنا۔ دھڑکن تیری بنائینی آں۔ میں بیٹھی آں سوچیندی بھئی اساں زمیندار مار۔ اج کل تاں جیہڑے دھیاں آلے نوں ودن گھر ڈھونڈیندے تے تھار۔ او آہندین ساڈی دھی دا چنگا گھر بن جاوے، چنگا ور بن جاوے، کھاندے پیندے گھر دے ہوون، زمیندار ہوون، بوہے تے ٹور کے ودن دیندے تے اسے آس تے بیٹھی آں۔ پتر، گل سن میری۔ ایہہ رقبے ویہندا پیا، ایہہ سارے اسے بڈھڑی دے ہن جیہدے تہانوں اج میں آہندا۔ اتھے بریلری آن تے کوئی سر دا کھانا ملدا ہے؟ جتھے تہانوں میں آہندا ہے۔ اچھا جی۔ کھانا ہی اچھا ہوسی۔ ٹھیک ہے جی۔ دیسی مرغے تے بکرے تہانوں کوہ کے کھویسن تے چاول اتوں۔ آندا کس مقصد ہے ابا، توں او سمجھا بھئی اتھے کرن کی ہے، کھاون پیون آیا؟ اوئے دنیا پیٹ دے مگر ہے، پیٹ دے چکر ہے۔ ابا پہلے او کھا کھا کے تھوڑا موٹا۔ چپ کرو پتر، میں ایہہ خوراک دے سر تے اتنا ودا، میرے نال دے بڈھے مر گئے، کھپ گئے، ختم ہو گئے۔ ساری زندگی۔ والی طاقت ودی ہے۔ تے ہور؟ اللہ پاک اتنا رقبے دتے سانوں جائیداداں کاراں تے پن تے کھاون والی عادت ابا نہ تیری گئی، سانوں صحت لاؤں ہے۔ لکھ لعنت ہے یا، اتھے پنن والی کوئی گل ہے؟ نہیں، نہیں، تے مون جو آہدا پیا، ایدے آکھ مرغے کھاؤ۔ اوئے میرے بچپن دے جیہڑے نا دادا۔ اچھا، اچھا۔ میرا دادا تے جیہڑی ایہہ مائی ہے، ہاں۔ انہاں دی آپس وچ کنڈیاں اڑی ہوئیاں، یعنی کہ بھین بھرا سدے نے۔ اچھا، اچھا، یعنی کہ بھین بھرا۔ اوہدے کول تہانوں لئی وینا، آؤ۔ پھپھی اپنی اک واری دائیں آئی، انہاں کولوں پتہ نہیں مینوں ہٹ کے گئی ہے۔ آؤ اگاں۔ اچھا، چلو ٹھیک۔ اچھا، کھاون پیون لبھسی۔ میں تاں مت مریندا نہیں نا۔ میرا بچہ، اے میرا جگنو، میرا چن، میرا چندو، توں تیرے آسرے تے تاں ودی آں۔ او بھوں سٹا وی گاگو۔ اے میرا چن، اے میرا چن تے سوہنا۔ ہاں؟ او میری نونہہ رانی آ گئی، اللہ تیرا لکھ لکھ شکر ہے۔ بسم اللہ، میری بچی۔ میری کیڈی سوہنی نونہہ، چن تے سوہنی۔ ایتھے، ایتھے، ایتھے میرے رلے، ایتھے بہہ میری دھی، ایتھے بہہ۔ خیر ہے بھائی؟ خیر، خیر۔ خیر ہے میرا بچہ؟ ہاں جی، ہاں جی۔ ہائے ہائے۔ اللہ تیرا لکھ لکھ شکر ہے۔ میرے ربا سنیاں میریاں اللہ دعائیں۔ اللہ میریا، جیویں چاہندیاں مونجھے ہو گیا۔ اللہم آمین۔ ہاں، خیر ہے؟ جی۔ ویکھے نا، اللہ جوڑ بنیندا ہے نا۔ گھر آ کے تے توڑ دے جوڑ۔ واہ میرے مالکا، آہندن بھئی توں جوڑے جیہڑا نا اسماناں تے بہہ کے بنینا، تے جیہڑا جوڑا توں بنایا اے، اوہنوں پھوڑ کوئی نہیں سکدا۔ اللہم آمین۔ خیر اے میری دھی؟ جی ہاں، جی ہاں۔ میرے ویہڑے تے اج چن آ گیا۔ اج میرے گھر عید ہو گئی۔ اوئے ابا خیر، مڑ مڑ نونہہ نونہہ آہدی بیٹھی، خیر تے؟ میرا پتر، گل سن نا۔ جی ہاں۔ بھرائی، میری گل سن۔ ہاں، ہاں۔ اے تینوں پتر سمجھدی اے۔ توں وی میرا پتر ایں، کوئی دشمن اے؟ اچھا، اچھا، مڑ ٹھیک، ٹھیک اے۔ سالے وی شالا ایہو جیہے اللہ دیوے۔ اے میری کیڈی سوہنی، میں تینوں سونے پوائیساں سونے۔ تیرا پیو تاں بھوکھڑی آئی۔ دادی اماں۔ ٹھہر ونجاں۔ اے میری سوانی۔ جی ہاں، جی ہاں۔ اللہ۔ اے کرماں والا، خوشی توں نہیں خوشی برداشت ہوندی پئی اساں دادی پوترے توں۔ صدقے جاواں میں اپنے آپ توں۔ انج کر، 1000 والا نوٹ وار کے نا۔ ہاں۔ ایہدے پیو دے بوجھے چا گھل۔ ہک گل دی مینوں سمجھ نہیں آئی بھائی، بھرائی مائی، اے کوچو کوچو کے گئی؟ وے میرا بھرا، جدوں میرا پوترا خوش ہوندا نا، پوتر میرا، تے اودوں خوشی توں کچو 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 کریندا۔ تے اے توں برداشت کر، اے تاں میرا لوڈا تے لاڈا تے مانگا، ستاں لوائیاں دا۔ میں صدقے جاواں نونہہ توں۔ پوترو۔ ہاں، 2 منٹ میری سن۔ ہاں۔ توں سمجھنی اے کھونڈے دی گل۔ ہاں۔ یاد کر، جدوں ساڈا دادا جی ہاں۔ تے تیری جوانی آئی۔ جی، صدقے جاواں اپنے آپ توں، مینوں کتنی تہاڈے گھر جلیبی آندی آ۔ جی، اساں نکے نکے ہوندے آسے۔ جی۔ مٹھیائیاں تہاڈے گھر آئیاں، لڈو، جی۔ ہیں، پکوڑے، سموسے تیرے کول آندے آ۔ جی۔ تے مڑ کتنے خط تہاڈے پھدے گئے۔ خط؟ ہاں۔ تینوں اپنے پیکیاں بڑا ماریا۔ وے لعنتیا، او تیری گلو بھین کٹیجی آئی، میں کتھے کٹیجی آ؟ گلو دے خط۔ اے گلو بھین دا ناں لیندا او نا۔ ساڈی گوانڈن آئی، گلو میری بھین کوئی نہ۔ بھین آئی۔ نہ۔ گلو تے نورو دوئے۔ او پرانی دھی پا، تے رولے نہ پا۔ نہ، بالاں نوں۔ اچھا، ہن اساں جو تیرے کول اگلیاں چھٹاں نہ کھول۔ میں صدقے جاواں اپنی نونہہ رانی توں۔ اماں۔ ٹھہر ونجاں۔ او کوئی اگلی گال ہی کری، او صدقے ونجاں، صدقے ونجاں۔ انج کر، 1000 والا نوٹ کڈھ کے ایہدے سر توں واڑ کے، اچھا، ایہدے پیو دے بوجھے گھل جو بیٹھا بلیندا، مینوں سمجھ آ گئی، تینوں نہیں آئی۔ دادی اماں، کوئی مسئلہ ہی کائے نہیں، ہنے 1000 ڈینا۔ آمین۔ اللہ۔ اے کھیڈن دے، کجھ نہیں ہوندا مڑ۔ توتلے کرنے ہوندے۔ بوجھے چ پا، ہتھ نہیں لیندا۔ اچھا۔ بوجھے چ پا، بوجھے چ، بوجھے چ۔ اے کے، میں سمجھیا نہیں۔ ہن راضی ہے؟ سمجھیا تاں ہے۔ اوئے میری گل تاں سنو، گل سنو۔ کوئی کھانے شانے دا انتظام کوئی نہیں کیتا بھئی کوئی بکری ڈھا، کوئی لیلی ڈھا؟ توں جیس آکھسیں اوہا جاسی آ۔ دیسی مرغا چا پکوا، دیسی گھیو تو تہاڈے کول کتنیاں مجھیں تے گائیں کھلیاں۔ انج کر۔ ہاں۔ جا، تے جیڑھا میں تیرا صدقہ دیونا ہے کالا بکرا۔ ہاں۔ اکٹ کالا ہے۔ اکٹ۔ سوری پھرا جا۔ اساں صدقہ کھاون والے آں۔ وے، اگے نا پنج ست بکرے ودن اگے دے ناں دا، تے میں ہور چا دیساں دے ناں دا۔ کالا بکرا نہیں کھڑا؟ او بھانے اچ، او پچھلے اچ، او کوہا، ونج۔ ہاں۔ بکرا وی دیسی ہے، اٹھیندا بکرا ہے۔ اے انجے کاکی دی عمر دا ہوسی۔ بھائیا، مڑ ہور سنا۔ اگے تاں توں بہوں گلقند کھانا ہوں۔ ہن وی گڑ تے گلقند کھانا ہونا۔ پرے کدے تھی وا؟ او وی گلقند ہی پئی ہے، 2 سالاں دی، گڑ وی پیا ہے۔ کھاونا ہووے تاں پیا۔ 1000 تیرے اتوں دتی بیٹھا، ہن میں تیرے نال نال باونے۔ حق بندا، حق بندا۔ 1000 دتی بیٹھا، بکرا کہائی بیٹھا۔ ہن توں میری ہے۔ کیا؟ میں کھیڈن دے۔ بچے کھیڈن دے، بچے۔ کھلو وے نا اس کو۔ او مینوں پتہ، لکھ لعنت تے، توں نہیں اٹھیندا پیا، توں گبھرو ہو کے میں بڈھڑا بنا وینا۔ بھائی، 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 بھائی۔ بھائی، ساری زندگی دھیاں تے نوہاں دی کھٹی کھادی۔ تاں تے توں موٹا۔ بھائی، بھائی، ونج رنڈن۔ وے کجھ نہ آکھ وے، بالاں نوں کھیڈن۔ او پرا مر، او لڑے پکا۔ لکھ لعنت ای، مسے تے ساڈے گھر کھڑے ہن آئی اے۔ ویکھ۔ ایتھے بھاویں نہ بال نوں ہیل کھیڈ دے، میری جھولی اچ بنھ، میری جھولی اچ بنھ۔ او لکھ لعنت اے تیری زندگی تے۔ اتوں اٹھی وینا۔ میں لعنت کیوں دینا ایں؟ میری سن۔ ہاں۔ اے دس۔ ہاں۔ اساں تیرے کول آئے آں، چکر آہی پیٹ دا۔ اچھا۔ تیری تے میرے دادے دی آپس دی سنگت آہی، محبت آہی، پیار آہی۔ بھین بھرا ہاں۔ میری سن، اے میں کی ویکھ رہیا، بے غیرتی؟ اے میری بن گئی اے اج توں بعد نونہہ۔ میں وی ایہو کجھ ویکھنا چاہندی ہم۔ کیویں تیری شکر اے میرے پوترے نوں اے پسند آ گئی اے۔ او ماراں تیرے پوترے نوں گولی۔ اوئے اک منٹ کھلوو نا، کھلوو نا۔ ابا، جے جتھے کھویون نا ککڑ دیسی، تے جتھے کھویون بکرے، تے جتھے آ کے پڑ لوے نا ڈھڈ، اتھے غیرت کرن دا کوئی جوڑ نہیں۔ میں ای تاں جیہڑا چپ کر تے کھلوتا۔